حرام کے اندر ہونا کی ہے اے جی امام حسین دے نام دے دیکھ دے چھڑی وہ جنتی ہے، جنہیں امام حسن دے نام دی دیکھ دیتی وہ جنتی ہے، اگرچہ عمل امام حسن دے حسین دے خلاف ہو جائے، اگرچہ بندہ آپ انہوں دے خلاف ہو گئے جی دیکھ جنتی ہو جائے گا، میں کہا جی وہ سیر دے کے ڈر دینے پڑے اہل بیت اسلام سیر دے کے پہ ڈر دینے سیر حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ میدان کربلا کے اندر ایک منظر دیکھا کون کی میں شہید ہو ہے، ایک منظر دیکھا کون کی میں شہید ہو ہے، تو جب واپس آئے تو بزرگ فرماتے ہیں اساں دیکھا امام زین العابدین رات نے پچھلے پیر طواف کر دینے پہ خانہ کعبہ شریف کا تے سر تے چادر پا کے غلاف کعبہ نو پھڑ کے حتیم تے کول تے رو رو کے اونچی اونچی آواز چاندے مالکا میں نو بخش دے مالکا میرے تے فکر نہ کری، مالکا بڑا گناہگار ہاں، میرے کو حساب نہ لینی میں معاف کر چھڑی، میرے تے مہربانیاں کر چھڑی۔ لوگ آندے نے اساں دعا سن کے تے پریشان ہو گئی، وہ ایڈا اللہ کا خوف رکھنا نہ بندہ، ایڈا جناب بندہ کون آ گیا جڑا ایڈا گناہگار ہے کیا رو رو کے معافیاں مانگدا ہے کیا؟ آندے نے آپ تے غشی تاری ہوئی تے بے ہوش ہو کے ڈگ پئے تے جدوں جا کے لوکاں سنبھالیا تے چکن لگے نا تے لوکاں دی چیخاں نکل گئیں، وہ اے تے حسین دا پتر امام زین العابدین ہے، اے تے علی بن حسین بن علی ہے۔ آخیا جب اٹھایا ہوش وچ لیاندا تے لوگ حیران رہ گئے، حضور تسی ایڈی کیڑا اتاری ایڈا رو رو کے او مناندے پئے؟ آخیا تانوں نہیں پتہ اللہ کدے بارے وچ کیڑا فیصلہ فرما دے گا، تانوں نہیں پتہ رب کدے بارے وچ کیڑا فیصلہ فرما چھڈے۔